رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ محبوب محبوب خدا کا کوئی ہم پایا نہیں ہے محبوب خدا کا کوئی ہم پایا نہیں ہے محبوب خدا کا کوئی ہم پایا نہیں ہے او یارو اس شان کا مرسل کوئی آیا نہیں ہے اس شان کا مرسل کوئی آیا نہیں ہے اور وہ محبوب تھے نور گئے نور کے پاس وہ محبوب تھے نور گئے نور کے پاس وہاں جسم نہیں اور یہاں سایہ نہیں ہے وہاں جسم نہیں اور یہاں سایہ نہیں ہے اس شان کا مرسل کوئی آیا نہیں ہے حضرات محترم بلا تاخیر خطیب پاکستان شیر پنجاب حضرت علامہ صاحبزادہ محمد عبدالحمید صاحب چشتی گولڑوی ناظم اعلیٰ سپریم علماء کونسل پاکستان آپ دا بیانی علی شان شروع ہوتا ہے نعرہ تکبیر ذرا بلند بات نعرہ رسالت نعرہ رسالت سیدی مرشدی سیدی مرشدی خطیب پاکستان صاحبزادہ محمد عبدالحمید صاحب چشتی گولڑوی
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وعلى وأصحابه وأزواجه وأولاد رسوله وذرياته وأولياء أمته وعلماء أهل سنته أجمعين أما بعد بسم الله الرحمن الرحيم ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحابه سيدنا محمد وبارك وسلم وصل عليه اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحابه سيدنا محمد وبارك وسلم وصل عليه اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحابه سيدنا محمد وبارك وسلم وصل عليه يا جد الحسن والحسين يا جد الحسن والحسين يا جد الحسن والحسين وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا علیہ وآلہ حب نبی ہے
مہر علی، مہر علی ہے حب نبی، لخم کا لخمی جسم کا جسمی، فرق نہیں ماں بین پیا، گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناک سارا، پیر کامل کاملارا رہنما، اللہ محمد چار یار، حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید۔ حمد و صلات بعد تاجدار عرب و عجم فخر بنی آدم مولا کل ختم رسول احمد مجتبی حضرت سرور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس کے اندر ہدیہ درود و سلام عاجزانہ غریبانہ مسکینانہ پیش کرنے تو بعد، حضرات جی وقار عظیم المرتبت مسلمان ساتھیو، ماہ رجب المرجب شریف دا آخری جمعۃ المبارک اللہ تعالیٰ اس عزت و شرف والے دن دا صدقہ کشمیر، بوسنیا، چچینیا، عراق، فلسطین، شام، غزہ، برما دے مسلمانہ دی اور پاکستان دے مظلومہ دی اللہ غیب دے خزانے چوں مدد فرمائے۔ احباب محبت، پچھلے جمعۃ المبارک تے بھی آقا نامدار مدنی تاجدار امام الانبیاء خاتم الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سفر معراج شریف دے حوالہ نال چند ساریاں مروزات نقات دی صورت دے اندر میں تساں نیک لوکاں دے ذہن نشین کیتا، اسے موضوع دے حوالہ نال ہی سفر معراج شریف دا مختصر حصہ آج پھر میں تواڈے گوشگوار کرنا ہے۔ اللہ تعالیٰ حق بیانی دی اور اس دے اتے عمل پر ہون دی توفیق عطا فرمائے۔ حضرت سیدنا موسیٰ علی نبینا کوہ طور تے جا کے اللہ دی بارگاہ عرض گزار ہوئے، اے مولا تو منو اپنا آپ وخا رب یارنی۔ اللہ فرمایا لن ترانی، تو نہیں دیکھ سکتا۔ پچھلے جمعے میں دیتے انتہائی اشارتاً گفتگو کیتی سی، اے جڑا رب عالم نے فرمایا نا کہ موسیٰ تو نہیں دیکھ سکتا، ادا مطلب ہے کہ تو نہیں دیکھ سکتا، کوئی اکھ ہے، کوئی ہے جڑا مینوں دیکھ سکتا ہے پر تو نہیں دیکھ سکتا۔ موسیٰ علیہ السلام آپ دے اسرار تے پچھلے جمعے مرض کیتا سی کہ اللہ نے صفاتی تجلی سوئی دا کروڑواں حصہ صفاتی تجلی دا پایا، قوم سڑ کے صبح ہو گئی، موسیٰ بے ہوش ہو گئے۔ اللہ کہے جے تو اینو ویکھن دی طاقت رکھے اگلی گل پھر جدو آپ نے وہ تجلی نو تکیا بے ہوش ہو گئے، ہوش آیا، منتاں ترلے عرضاں گزارشاں اللہ قوم زندہ کر، نہیں تے تینوں کسی نے رب ہی نہیں مننا۔ موسیٰ دے اصرار تے اللہ نے دوبارہ انہوں زندہ کیتا۔ جدو موسیٰ علیہ السلام اپنی قوم لے کے قوم دے جڑے چند افراد نال آئے سن جڑے کہندے سن موسیٰ سانو اپنا رب وکھا، جدو لے کے واپس گئے نا تے جڑی پیچھے قوم سی انہوں نے کہا موسیٰ رب ویکھ آیا ہے، رب ویکھ آیا ہے۔ موسیٰ علیہ السلام نے کہا خدا دا نا جے اے ہون گل کیتی جے اگوں نہ کریا جے، اگے بڑی مشکل بچا کے بندے لے آندے نے۔
تسی پھر وہی گلاں پہ کر دے ہو. ہر نبی دے مرید نے اپنے اپنے نبی اگے سوال ادو کیتا جدوں نبیاں نے رب دی توحید بیان کیتی، اللہ دی حمداں شاناں کبریائیاں الوہیت مالکیت او دے تذکرے او دی قدرتاں او دی صفات بیان کیتیاں. ہر نبی دے مرید نے اپنے نبی نو سوال کیتا کہ آدم تسی رب رب بڑی کر دے ہو، رب ویکھیا جے؟ فرمایا ویکھیا تے نہیں، او دیاں قدرتاں دستیاں نے کہ رب ہے وے. زمین او دی قدرت ہے، آسمان او دی قدرت ہے. اچھا انج کرو، تھوڑا جا اگے اگے صفحہ تروڑ کے نا اگے ہو کے بیٹھ جاؤ. جدو نماز پڑھیں گے پھر صفحہ بنا لیں گے. پیچھے چونکہ اور رگڑائی دا سلسلہ جاری ہویا سی صفحہ نہیں بچھائیاں تاکہ جڑے ساتھی آ رہے نے انہاں نو بہن دا ذرا موقع مل جائے. یہ بھی ساڈے ہی نے نا، اگے ہو جاؤ. ادھروں بھی سارے ساتھی اٹھ کے اگے ہو جاؤ، مہربانی شکریہ. ادھروں بھی تھوڑا جا ہو صفحہ تروڑ دیو، صف بالکل تروڑ کے تسی اگے اگے ہو جاؤ تاکہ پیچھے آنے والے ساتھیاں نو ایتھے بیٹھن دی آسانی نال جگہ مل جائے. حضرات حضرت آدم نے آکھیا دی قدرت زمین دی قدرت آسمان دی قدرت ایک قدرت دستی رب ہے وے. نوح علیہ السلام آئے، نوح تسی بڑی رب رب کر رہے ہو، رب ویکھیا جے؟ فرمایا ویکھیا تے نہیں، او دی قدرت دستی ہے کہ رب ہے وے. مشرق و مغرب او دی قدرت، شمال و جنوب او دی قدرت، قدرتاں دستیاں نے رب ہے. موسیٰ علیہ السلام نے آکھیا او دی قدرتاں دستیاں نے رب ہے. عیسیٰ علیہ السلام نے آکھیا ایدو ود دی قدرت میں کی بیان کراں کہ بغیر باپ تو منو پیدا کیتا ہے. بغیر باپ تو او دیاں قدرتاں دستیاں نے کہ رب ہے. ہر نبی نے ایک جواب دیتا رب ہے. پر میں صدقے جاواں جدو آمینہ دے لال نے معراج بیان کیتی نا، آئے سرکار نے جدو مکہ شریف چند سارے غلام او کافر بار دیواراں نال کن لا کے پہ سوندے سن. انہاں تے رولا پانا سی چونکہ انہاں نے ادو پہلا نہ سنیا نہ کسی نبی نے خدا نو ویکھیا. تے حضور نے جدو فرمایا صحابہ میں سفر معراج تے گیا تے میں جمال قدرت ویکھیا ہے. میں جمال قدرت تکیا ہے. صحابہ نے عرض کی حضور تو سفر رب ویکھیا ہے؟ فرمایا ہاں ویکھیا بھی ہے تے قدرت دی اگوش وچ بیٹھا بھی ہاں. اگوش قدرت بیٹھا بھی ہاں. ایک صحابی نے عرض کی حضور پھر تسا رب ویکھیا ہے تے سانو دسو ذرا رب کی ہو جائے. میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم حضور علیہ نبی علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ میں رب ویکھیا ہے، رب بڑا ہی سونا ہے. تو مینوں رب نے اپنا بخا کے فرمایا ہے محبوب جا جا کے اعلان کر دے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. جا جا کے محبوبہ اعلان کر دے جنہیں خدا دیا قدرتاں ویکھنی ہون او معجزات مصطفیٰ ویکھے، جنہیں خدا دے کمالات ویکھنے ہون او کمالات مصطفیٰ ویکھے، جنہیں خدا دا جمال ویکھنا ہووے او چہرہ مصطفیٰ ویکھنا اللہ اکبر کبیرہ. آئینہ مصطفیٰ روح خدا آنا میرات الرحمن. ادھتے میں بات شروع کر دیا، اے بڑا طویل موضوع ہے. حضرات میری سرکار نے فرمایا اے میرے صحابہ
रब वेखिया रब बड़ा ही सोना है। जे ये सारे लफ्ज असीं रल के पढ़िए तो वैसे मजा तो बड़ा है। हजूर ने फरमाया कि मैं रब वेखिया है कि रब बड़ा सोना है। इनू जरा तरन्नम दी सूरत में सारे रल के अकीदत इजहार करके कह लो कि मैं रब वेखिया है रब बड़ा सोना है। मैं रब वेखिया है रब बड़ा लफ्ज़ सोना दे तुहानू बड़ा ही आता होना है। इनू जरा उच्ची बोल के आखो कि मैं रब वेखिया है रब बड़ा सोना है। मैं रब वेखिया है रब बड़ा। हजरत गिरामी तवज्जो दिया जिद बुल्ले शाह ने हुस्न जमाले मुस्तफा ख्वाब दी आलम विच दीदारे मुस्तफा कीता ते बुल्ले शाह ने अपनी अकीदत ते मुहब्बत दा खूब इजहार करके आखिया उन्हें खूब अकीदत दी तर्जमानी इस तरह करके हजरत बाबा बुल्ले शाह ने किवें मुखड़े तो नजरां हटावां ते तेरे विचों रब दिसदा जी कर दे मैं तेनू वेखी जावां ते तेरे विचों। हजूर अल्लाह नबी जी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि मैं रब वेखिया ते मेरा रब बड़ा ही सोना है। अल्लाहु अकबर कबीरा। मूसा ने सूई दे करोड़वें हिस्से दी सिफाती तजल्ली वेखी ते आखा या अल्लाह माफ कर दी अगों नहीं आंदा है। ते जदों आई ना महबूब दी वारी इंतजाम भी पहला कराए अरश भी सजाया बोर्ड भी लाए जन्नत भी सजाई जहन्नम दे दरवाजे भी बंद कराए। ओ मूसा ए जड़ा जा जा के आंदा पिया अपना आप वखा ए बंदा खास होवे जिन्नू महबूब आंदा है जिन्नू रब आप कह रहे हैं महबूबा आके वेख जा। सरकार दी मिराज शरीफ दे उत्ते पिछले जुमे मर्ज कर रहा सा कि ए सवारी जबरीले अमीन जन्नत विचों बुराक लैके आया। ओ बुराक सरकार उहदे ते सवार होने लगे ते रकाब ते कदम रखन लगे ते सरकार ने पिछा कर लिया। इंतहाई इशारा तन गुफ्तगू सिर्फ करन लगा बड़ी लंबी दास्तान है लेकिन तवज्जो होवे सरकार ने कदमे मुबारक पिछा किया अखा च आंसू आ गए। जबरील अर्ज की हजूर रोन की वजह आंसुओं की वजह फरमाया मेरे वास्ते ते बुराक आया है ते कल जदों मेरी गुनाहगार उम्मत उठेगी है। रब्बे आलम ने फरमाया महबूबा सारी कायनात आराम पई कर दी है तुसी ला मकान दी बुलंदियां ते आ जाओ असा तुहाडी उम्मत वास्ते भी बुराकां दा इंतजाम कीता होया है। कायनात दे मुसलमानों मेरी सरकार सवारी ते सवार हो गई ते जबरील ने बुहारा फड़िया होइयां ने सवारी तोड़न लगे। हजूर पाक ने फरमाया जबरील रुक जा रुक गया अखां विच आंसुआं दी कतार ए महबूबा हुन रोण दी वजह की है। फरमाया ओए जिबरीला हुन मैनू मेरे वालिदैन याद आ गए ने। काश अज मेरी मां होंदी काश अज वालिदैन होंदे अज मेरे दे सही अल्लाह ने मुहम्मद नू किनिया शाना वाली मेराज अता फरमाई है। अज भी मुआशरे के अंदर चंगी औलाद की गल करन लगा नखुट्टू की गल नहीं करन लगा बेहदायतियां की गल नहीं करन लगा। अल्लाह उन्होंने भी हिदायत अता फरमाए
جڑے ماں پیو وال کنڈ کرتے ہیں. گل میں بڑی وڈی کر گیا, سمجھ تسی آپ ہی جایا کرو. مینوں پتا کہ میں جدن دی ہوئی سنبھالی ہے, میں نہ ماں نو کنڈ کیتی ہے نہ پیو نو کنڈ کیتی ہے. ٹردیاں گھروں بھی انہوں نے کنڈ نہیں کیتی. ماپے جو ہوئے اللہ اکبر. تانوں اس واسطے سنانا پیا کہ تسی بھی یہ عمل کرو تو پھر ویکھیا جے رب دیاں رحمت دیاں ٹھلنا کنج ہوندیاں. حضرات توجہ دیا رہی, اج بھی اچھی اولاد جدو اپنے کسے منصب تے پہنچ جاندی ہے, اپنے والدین نو لیا کے اپنے دفتر اپنے مکانہ وچ وخا وخا کے آندے نہیں. اے تواڈیاں دعاواں دا تے محنت دا کمال ہے. حضرات گرامی توجہ دیا جی, میرے کریم نبی کہ اپنے والدین واسطے بھی نبی نے, حضور اپنے والدین واسطے بھی نبی نے, تے نبی رحمت نے. حضرات میرے کریم نبی آندے نے, اے جبریل مینوں والدین دی یاد آ گئی, کاش اج ہوندے ویندے تے صحیح. اللہ نے مینوں کنیاں شاناں والی معراج عطا فرمائی ہے. کائنات دی مسلمانوں, میری سرکار نے پھر سواری ٹوری چل رہی ہے تے مسجد حرام تو چلی اقصی ول جا رہی ہے. حضور فرماندے نے میں نہ کیا موسیٰ علیہ السلام دی قبر دے کولوں میرا گزر ہویا ہے, او اپنی قبر وچ کھلو کے میں محمد دے سلام پہ پڑھ دے نے. سلام کہہ رہے ہیں. موسیٰ علیہ السلام نے معراج دی شب اللہ کلو اے دعا کی تھی, یا اللہ تیرے محبوب دا گزر تے تھو ہونا ہے تے میریاں دو عرضاں نے. رب عالم فرمایا موسیٰ بیان کر, یا اللہ پہلی عرض ہے وے کہ جدوں تیرا لنگے نا محبوب تے میں ادوں ایتھے ہی ہوں, چونکہ انہاں دی گزرگاہ ہے, تے میں اپنی قبر چ کھلو کے تے نالے استقبال کراں تے نالے محمد پاک تے سلام پڑھاں. تے دوسری عرض ہے وے مولا تیرا محبوب تے برا کتے ہونے, انہاں مسجد اقصی چ پہنچ جانا ہے. اے مہربانی کری محبوب نالوں پہلا مینوں مسجد اقصی وچ بھی پہنچائی, کیونکہ میں کھڑا ہو کے محبوب دا وچ نبیاں دے استقبال کرنا. اللہ نے دوویں عرضاں قبول کر لئیاں, چونکہ محبوب نو رستے وچ مشاہدات کرانے سن جہنم دے ہیں, تو موسیٰ علیہ السلام بھی پہنچ جائے. اچھا ہے دیتے میں باس کریں, بڑا طویل موضوع ہے سوالے نال بھی. اللہ کریم نے اس سفر معراج وچ جہنم دا مشاہدہ بھی کرایا تو پھر جنت دا مشاہدہ بھی کرایا. ہاں سرکار نے جدو جہنم دے مشاہدے فرمائے نا, تے او بچیو چپ کر جو, اچھے بچے. سرکار نے مشاہدہ کیتا مختلف قسم دیاں سزاواں. سرکار نے فرمایا جبریل اے کون لوگ نے, اے جڑے گوشت کھا رہے نے مردار قسم دا. حضور اے او لوگ نے جڑے اپنے پاک دامن عورتاں نو چھڈ کے تے غیراں عورتاں والے جاندے سن. انہاں نو بدبودار گوشت کھوایا جا رہا ہے. یہ بھی اپنے اندر اتارو گلا. غیر محرم عورت دی طرف جانا مردار تے بدبودار گوشت کھان دے مترادف ہے. اگے کو ہور سنا انہوں نے بھی بدبودار گوشت او عورتاں نے
حضور فرمایا جبریل اے سزا سرکار یہ عورتاں نے جڑیاں اپنے مرداں نو چھڈ کے نیک مرداں نو چھڈ کے تے غیر مرداں وال جاندیاں سن انہاں نو بھی بدبودار گوشت کھوایا جا رہا ہے. اگے ایک اور مقام سر کچلے جا رہے ہیں پتھر مارے جا رہے ہیں. میری سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے پیارے جبریل اے کون لوگ نے کنہ دی سزا سونیا اے یو نے جڑے زندگی چ نماز نہیں سن پڑھ دے انہاں دے سر کچلے جا رہے ہیں پتھراں دے نال. تہاڈی امت وچ بھی جڑے نمازی جڑے نماز نہیں پڑھن گے انہاں دے سر انج کچلے جان گے. قیامت والے دن پتہ جے سب تو پہلا پوچھ کادی ہونی ہے نماز دی. کادی پوچھ ہونی ہے نماز دی. حضور نے کی فرمایا ہے مومن تے کافر وچ فرق کی ہے نماز دی. ہن میں کہاں کسی نو کافر تے ایتھے انہاں کو رولا پی جانا ہے انہاں رولا پی جانا ہے 5-7 بندیاں کٹھیاں ہو کے جلوس کٹ کے تے نال 500 بندہ کٹھا کر کے کہنا ہے اج بشیر صاحب چشتی صاحب ویسے 2 جمعے ہی ہوندے نے مہربانی کرو انہاں دی بھی معافی مانگ لو انہاں نو فارغ ہی کر چھڈو. اس جمعے ایک نو کافر بنایا نے اگوں پتہ نہیں کنوں کنوں بنانا ہے اس لیے کام خراب نہ کرو تے فارغ ہی کر دیو تہاڈی مہربانی جے ہیں. تے میں بھی ویسے اس جلوس دا منتظر بڑا ہاں کہ کدلے کام انج دا ہو جائے صحیح تے میری بھی کلے سفر دی آسانی ہو جائے. تے ایک گل یاد رکھو میں فتویٰ نہیں لانا میں کسی نو کچھ نہیں کہنا تے نہ میں مفتیاں فرق آپ ہی تسی سمجھ جاؤ آپ سمجھو. سرکار نے کی فرمایا ہے مومن تے کافر دے وچ فرق کی ہے. سکھ ویکھے جے کدی انہاں اپنی نشانی سر تے بننی میں نہیں کوئی سکھ ایسا ویکھیا جدی داڑھی پاکستان دی گل پہ کرنا باہر دے مینوں نہیں پتا ایتھے میں ننکانے جننے سکھ ویکھے نے ساریاں دی داڑھیاں تو ہم تو نہیں کچھ کہن دیا تو یہ تو مسلمان ہو. غلام یہ رسول میں غلام یہ رسول میں غلام یہ رسول میں چشتی صاحب مر جاواں گے نماز نہیں پڑھنی چشتی صاحب مر جاواں گے داڑھی نہیں رکھنی چشتی صاحب مر جاواں گے سر تے ٹوپی نہیں پانی چشتی صاحب مر جاواں گے دستار نہیں بننی چشتی صاحب مر جاواں گے نبی دی نموز تو اپنی جانا قربان کر دیاں گے سنت مصطفیٰ دے عمل نہیں کرنا. کی فائدہ پھر ایسی غلامی دا تے ایسے نعریاں دا جیدے وچ غلامی دی حقیقت نہ ہو ہے. دل خون دی آنسو روندا ہے او ساڈے نالوں اگے اپنے گرو دی نقل اتارن وچ سکھ بازی لے گئے نے. اوے لوکاں اج سکھاں نے اپنے گرو دی طرح حضرات سر تے پگاں بھی بن لئیاں داڑیاں بھی رکھ لئیاں حضرات جتھوں لنگن پتہ لگ جاندا ہے اے سکھ جا رہی ہے ہندو بازی لے گئی حضرات انہاں پیشانی تے نشان لا لیا جتھوں لنگن پتہ لگ جاندا ہے ہندو جا رہی ہے. اج کئی عیسائیاں نے کڑے پائے ہوئے نے کئی کافراں نے کثرت نال کڑے پائے نے کافر جتھوں لگے عیسائی جتھوں لگے پتہ چل جاندا ہے عیسائی جا رہی ہے کافر جا رہی ہے. یہودیاں نے کڑے پائے ہوئے نے پتہ لگ جاندا ہے یہودی جا رہی ہے. اوے سجنا میں تے تو بھی مصطفیٰ دے غلام
साड़ी भी कोई पहचान होनी चाहिए, साड़ा भी कोई पता लगना चाहिए, साड़ा भी कोई तौर तरीका सलीका जाहिर होवे, लोकां नू पता लगे ओए ओ देखो मुस्तफा दा गुलाम पिया जांदा है। साड़ी पहचान भी कोई होनी चाहिए। असी अपनी पहचान खत्म कर रहे हैं, असी अपनी पहचान आप खत्म कर रहे हैं। ओए मुसलमानों, कम अज कम अपनी पहचान ते जाहिर रखो, चेहरे ते सुन्नत रसूल सजा लो, सिर ते इमामा शरीफ बन लो, नहीं बन सकते कम अज कम सिर दे उत्ते टोपी रख लो, चेहरे ते सुन्नत रसूल सजा लो। मौत दा पता कोई नहीं किदों आ जाए, जिदों विच कबर दे जाइए फरिश्ते सवाल करन, हजूर आप फरमान ओ मलाइका की सवाल पे कर दे हो। ओह देखो मेरे ओदा चेहरा ते देखो, मेरी सुन्नत सजा के आया। तुहाडे विचों कौन है जेड़ा अज ये गल करे कि मैं नारियां दे जज्बे च नहीं रवांगा, हकीकी जज्बे च उतरांगा, हकीकी जज्बे च उतरांगा, ते मैं अपने आप नू पहचान विच उतारांगा कि मैं हजूर पाक दा गुलाम हां। है कोई तुहाडे च अज नौजवान जेड़ा उठ के ऐलान कर देवे कि मैं चेहरे ते सुन्नत रसूल रखांगा? है कोई जवान अज? कोई मर्द कोई बुजुर्ग? रखोगे पूरी खड़े होके चेहरा विखाओ अपना, ए दाढ़ी वड्डी करोगे पूरी सुन्नत रसूल के मुताबिक है, एक मुठ ये दाढ़ी रखनी, ठीक है कि नहीं? जिन्हां दी सुची होंदी ना मेरी तरह, वो कईयां दी रुक जाती है, कईयां दी बड़ी वध जाती, वो कुंडले वाल हो जाते, पता लगता है सुची दाढ़ी है। माशाअल्लाह एक इन्हां बुजुर्गां कह दिता है, माशाअल्लाह मेहरबानी तशरीफ जी जी। हाँ बिल्कुल, ये सरकार दी सुन्नत चेहरे ते अया हो जाए, पहचान आप ही हो जाएगी। और कोई साथी है जड़ा अज कवे कि मैं चेहरे ते सुन्नत रसूल रखांगा, मैं अपने चेहरे नू सजा लवांगा सरकार दे? सुभान अल्लाह, तुहाडे तक ही सजे माशाअल्लाह है, सुभान अल्लाह। तुहाडे चेहरे दे उत्ते सुन्नत रसूल सज जाए ते बड़ी बरकत हो जाए, बड़ी बहार हो जाए। मैनू भी पता लगे मैं गुजरां वाले आउना ते मेरी तकरीर दा कोई फायदा हो रहा है। है कोई जड़ा अज अपनी अकीदत ते वफा दा खुल के हजूर दी गुलामी च ऐलान करे? चिश्ती साहब तुसा तकरीर कीती, ऐलान कीता, साडी तवज्जो दिलाई, असा चेहरे ते सुन्नत रसूल सजा लईए, खुदा दी कसम चेहरा बना लो मुस्तफा दी सूरत वर्गा। हजूर फरमांदे ने जिन्ने मेरी सुन्नत नू जिंदा कीता, उस दौर में जिदों ताने आम हो जान, मैंने आम हो जान, उदों जड़ा मेरी सुन्नत नू जिंदा करेगा अल्लाह ताला ओनू 100 शहीद दा सवाब अता फरमाए। 100 शहीद दा किन्ने शहीद है लेना चाहता कोई होर बंदा? 100 शहीद दा सवाब है। चेहरे ते सुन्नत रसूल सजाए, सिर ते टोपी रखे, ए पिछे कोई 25-30 साल टुर जाना ते जिन्ने लोग होंदे सन उन्हां कोल कोई मफरल रखिया हुंदा सी, कपड़ा रखिया हुंदा सी,
زندہ باد زندہ باد. انہیں مفرر رکھیا ہوندا سی ہیں او سر تے بھی بن لیندے سن تے جے ہوا سر نوں لوانی ہوندی سی تے پھر او کندھے تے رکھ لیندے سن. ٹوپیاں رکھیاں سن. تانوں میں آندا کچھ نہیں پیا کیونکہ تسی تے سارے مسلمان ہو ہیں. اسی ہن اے ویکھ لو کثرت نال مت اگلے جمعے تسی آکھو چشتی صاحب کول نہیں جانا وہ تے جناب چنگی طرح رگڑدے نے گلاں سچیاں پیا کرنا. جدوں مر جاواں گا پھوڑی تے بیٹھ کے بھی لوکی کہن گے دین صحیح بیان کردا سی. اس لیے میں کرنا کہ میری طرفوں کوئی ایسی گل رہ نہ جائے جی قبر وچ تے حشر وچ مینوں پوچھو ہیں. میں تواڈے تے امید رکھاں گا کہ جلدی تسی کئی نوجوان داڑھی شریف دا اعلان کرو گے بھی تے رکھو گے بھی. امید رکھاں گا. اے جڑے بندے بیٹھے نے 40 سالاں تو تے ہون گل انہاں نال. اج بڑے بندیاں داڑھی رکھنی. ہن میرا موضوع اس پاسے آ گیا تو ہن ایتھے ہی رہنا ہے. یہ تقریر انہاں کا تاں جانی ہے جے مینوں کوئی 5 دن پاک دے 5 بندے لب گئے. میں آپ بھی کھڑے کر لاں گا مینوں کھڑے کرنے ہوندے نے ہیں. اللہ اکبر. فتاوی عالمگیری چ لکھیا ہے کہ 40 سالاں تک بندہ چہرے تے سنت رسول اگر نہیں سجاندا تے 40 سالاں تو بعد میری گل نہیں جے فتاوی عالمگیری دے اندر یہ موجود ہے 40 سالاں تو بعد بھی چہرے تے سنت رسول نہ سجائے تے پھر سمجھے او دا ٹھکانہ جہنم ہے. دو بندے لڑ پین ایک بندہ وڈا ہوئے کہ چھوٹا ہوئے تے وڈا بندہ بزرگ ہوئے تے چہرے تے داڑھی بھی ہوئے تے سفید وال بھی ہون تے لوکاں چھوٹے نو کی کہنا ہے شرم کار ہوئے حیا کار ہوئے وڈا ہے. وہ کہنا کہ نہیں کہنا ہیں. تے جے پھر بھی نہ چھوٹا باز آئے تے پھر بندے پتہ کی آندے نے چلو چاچا جی چھڈو پراں وہ تے بیوقوف ہویا انہوں تے حیا آونی نہیں. تسی ہوئی مڑ جاؤ تسی ہوئی مڑ جاؤ. انہیں تے نہیں بند ہونا انہیں تے ختم ہی نہیں ہونا. اور ٹھیک کہہ رہے ہیں غلط کہہ رہے ہیں. اے تسی ویکھو کنی عمر ہو گئی ہے اے آن تو مڑ گئی ہے. کنی دفعہ کٹائی گئی کنی دفعہ اتنے بلیڈ چلائے گئے اے مڑ گئی ہے. انہیں نہیں جے مڑنا. اور سبحان اللہ ہی کہہ چھڑو اے مڑ گئی ہے. انہیں مڑنا بھی نہیں. لہذا جڑے بندے وڈیرے بیٹھے ہو تھوڑی جی ہمت کرو اندر قوت پیدا کرو. اسلام دی چاشنی دی تے نبی کریم دی سنت تے عمل پیرا ہوندی. اصل تقریر ہے یہ دین دی طرف بندیاں نو پکیاں کرنا راغب کرنا. اے جڑے داڑیاں والے بندے بیٹھے نے میری گل دی تائید کرن گے میں تقریر ٹھیک کر رہا ہیں اے میں بالکل صحیح کہہ رہا. اے جڑے بندے ان 40 سالاں تے بیٹھے نے تواڈے وچوں ہے کوئی ایسا مرد جڑا دنیا دی محبت نو اج دفن کر کے تے اٹھ کے کھڑا ہو کے آکھے کہ چشتی صاحب میں حضور دا غلام ہاں تے میں بھی چہرے تے سنت رسول پوری رکھاں گا. اے کوئی بندہ اج مسلماناں چ لبھی ہے بندے. سبحان اللہ. لو جی ایک جوان او ویکھو میں وڈیریاں نو آنا پیا او تو جوان کھڑا ہو گیا. انہیں دنیا دی محبت نو دفن کر کے حضور دی محبت وچ اعلان کر کے جوان نے آکھیا کہ او اوتے کھڑے گیلری تے انہیں آکھیا میں سنت رسول سجاواں گا. اے جوان ہے اے دی عمر جڑی ہے 20 تو 25 سال دے درمیان ہے تے میں گل بزرگاں کولوں لے رہا. کوئی بزرگ اج اٹھے گا جڑا کہے گا کہ میں نبی کریم دی سنت نو اپنے چہرے تے مکمل سجاواں گا تے سنت اجا کراں گا. مہربانی شکریہ بیٹھو. ہے کوئی اج بزرگ جڑا کوئی بابے دی عمر والے اٹھن چاچے دی عمر والے اٹھن اوے لوکو جج دے کول بھی جائیے نا جج کول گواہی واسطے او جج جدوں بندہ نا گواہی والا بندہ بزرگ ہے تے چہرے دے اوتے داڑھی ہے تے جج بھی کہندا ہے
آپ کی گواہی ہو گئی. وہ جج نہیں حیا کرتا دنیا دا کہ اتنا اہم کیس ہے تے چہرہ دیکھ کے دستا پیا نمازی ہے, داڑھی رکھی ہے, نبی دی سنت آیا ہے, اور جج دیکھ کے حیا کر گیا. رب عالم نے فرمایا محبوب اپنی امت نو کہہ دے جی دی داڑھی دے وال چٹے ہو جان مینوں رب دی حیا ہوندی, رب ہو کے مینوں دی حیا ہوندی, رب ہو کے. تے ہے کوئی جڑا چاہندا جی میری دعا رب دی بارگاہ وچ قبول ہوے تے میرے سفید وال ہو جان تے میرے رب میرے والاں دا صدقہ میرے تے مہربانی کر دے ہیں. کیسے ساڈے اج ماشاءاللہ 1 سال بعد میں تھوڑی جی سختی اج کیتی ہے. کیوں جی آفت سال ہو گیا نا, سال بعد تھوڑی جی سختی اج میں کیتی ہے. میرا دل لے وے تسی داڑھی رکھو نہیں, اج پیسے دے تہاڈی محبت دا شکریہ اللہ قبول فرمائے. اج جڑی گل ہے او داڑھی دی تقریر میرا دل تے چھڑ دئی ہے, چونکہ ممبر تے بہن والے بندے دی گل دا اثر ہی نہ ہوے تے تقریر کرن دا فائدہ کی ہے. او کوئی بابا کوئی نہیں, اج کوئی چاچا نہیں اس مسجد تے, کوئی تائے دی عمر دا بندہ کوئی نہیں ہے. او داڑھی رکھ چھڈو, منہ تے سنت رسول ہی سجا چھڈو. جنہ تھوڑی تھوڑی رکھی ہے او تھوڑی جی وڈی کرن دا اعلان کر دیو. میں تقریر تے جگہ ٹورا ہوں, میں گل تے کر بیٹھا ہوں. اے ہن ٹور نہیں تے میں کسی طریقے نال ہی ہونی تے نہیں ٹورنی ہے. سبحان اللہ سبحان اللہ. اے ماشاءاللہ تھوڑی جی داڑھی تساں رکھی, اٹھ کے کھڑے ہو کھڑے ہو اعلان کر چھڈو میں وڈی کر چھڈاں. کھڑے رہو ذرا. اے ویکھو لو جناب, نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری. حضور دی غلامی دے وچ انہاں نے داڑھی وڈی کرن دا اعلان کر دیتا ہے. آکھو سبحان اللہ. لو ایک جوان اور اٹھ پہ آ جائے, آکھو سبحان اللہ. کھڑے ہو جی تسی بھی ماشاءاللہ. اے ویکھو جوان, میں نہ پہ کوئی بابا کھڑا ہوندا او پھر جوان کھڑا ہو گیا. لو 4 بندے ہو گئے نے, ایک رہ گیا. لو ایک اور جوان اٹھ پہ آ جائے. لو سبحان اللہ زندہ باد. نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ رسالت. کتنے ہو گئے؟ 5 دن 5 ہیں. کتنی برکت ہے. وہ بھی کر لیں گے انشاءاللہ. تشریف رکھو. اے ہولی ہولی میں کردا رہا گا نا, تھوڑی تھوڑی ڈسکس کردا رہا. ویکھو کیسا بندہ ہے اے. جیڑا بندہ چنگی چیز کھائے نا, چنگیاں بندیاں دی علامت ہے. وہ آندا ہے اے بھی چنگا ہی کھائے, چنگیاں بندیاں دی علامت ہے. مینوں پتہ ہے کہ میں ماں پیو دا تابعدار ہاں, خدمت گزار ہاں. مینوں ماں پیو دعا دے دے کے ٹور دین پہ میری بڑی گڈی چڑھی ہے تے میں چہرے تے سنت رسول بھی رکھی ہے. تے مینوں امید ہے کہ رب مینوں جنت دے گا. تے میرا دل ہے تسی بھی سارے جنت وچ جاؤ. ہیں اے چنگیاں بندیاں دا شیوا ہے. اس واسطے لالا جی نے اٹھ کے آکھیا اے چنگیاں بندیاں دا شیوا ہے کہ سارے ہی سرکار دے غلام جنت وچ ہی جان ہے. ماشاءاللہ. لو جی 5 دن پاک دے نام دے اے 5 پورے ہو گئے نے. ہن میں تھوڑا جہا تانوں عرض کراں. اللہ اکبر کبیر. اللہ منو تانوں اپنی پہچان ہمیشہ ظاہر کرن دی توفیق عطا فرمائے. طرح طرح دی سزاواں جہنم دے اندر, وہ سارے مشاہدات دا تذکرہ کرا, بڑا طویل موضوع ہو جانا ہے. میری سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو جہنم دا مشاہدہ کیتا تے میری سرکار دی اکھاں نم ہو گئیاں, آنسو نکل آئے. کائنات دے مسلمانوں, میری سرکار نے اللہ دی بارگاہ عرض کی تھی اے مولا میری امت رحم فرمائی. میری امت بڑے گناہگار ہونی ہے, بڑی سیاکار ہونی ہے. اللہ مہربانی فرمائی, اللہ رحم فرمائی. کائنات کے مسلمانوں کوئی ایسا مقام نہیں جتے میرے کریم نبی نے اپنی امت نو یاد نہیں فرمایا. حضور ہر مقام دے امت واسطے دعاواں فرماندے رہے نے. معراج دی شب جدو جہنم دا مشاہدہ کیتا ہے, سزاواں ویکھیاں, اکھاں نم رہیاں. میری سرکار نے اللہ دی بارگاہ عرضی کیتی ہے مولا امت رحم
فرمایا محبوبہ تسی اگے سلسلہ جاری رکھو اسی تواڈی دعا نو قبول فرما لیا تسی آؤ تواڈے نال گل کر رہے ہیں اج امت واسطے اساں بڑا بڑا ذخیرہ جڑا بخشنا ہے تانوں اج گرانٹ دے کے کلنی ہے تسی لفظ نہیں سمجھے پھر تانوں اج گرانٹ دے کے کلنی ہے آ جاؤ ہائے قیامت والے دیہاڑے بھی نفسا نفسی دا جدو عالم ہونا ہے تانبے دی زمین ہونی سوا نیزے تے سورج ہونا ہے اللہ اکبر کبیرہ تے پولیس رات پتہ کڈا بریک ہونا ہے وال نالوں میں زیادہ بریک ہونا ہے تے جدو تکنا ہے اے پوزیشن ہو جائے کپ کپی پسینے چھٹے ہونے نے دل تھر تھرامدہ ہونا ہے اللہ اکبر کبیرہ اللہ حضرت عظیم البرکت شاہ امام احمد رضا بریلوی رحمت الرحمان آپ نے بڑے کمال دی ترجمانی کر کے آکھی ہے گناہگار جو محشر میں فریاد کریں گے گناہگار جو محشر میں فریاد کریں گے گناہگار جو محشر میں فریاد کریں گے حضور ہون گے تکی آکھن گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے سارے پڑھ لو آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے سجدے میں ہوگا سر اور کھل جائے گی زلفیں گناہگاروں کی بخشش کے لیے فریاد کریں گے گناہگاروں کی بخشش کے لیے فریاد کریں گے خدا دا جلال اب و تاب تے ہوئے گا غضب جلال رب عالم فرمائے گا اے میرے پیارے محبوب ذرا سجدے جو اٹھاؤ تے صحیح سونیا والا سوف یوتی کا ربو کا فتردہ تیرا رب تینوں راضی کرے گا ذرا سر سجدے جو اٹھاؤ تے صحیح اے سونیا ذرا جبینے نیاز چکو تے صحیح ذرا سر اٹھاؤ تے صحیح سرکار عرض کرنگے اے مولا میں سر دے اٹھاواں پر تیرا جلال آب و تاب تیوے اللہ تیرا غضب تیرا جلال آب و تاب تیوے رب عالم کی فرمائے گا اللہ حضرت نے بڑے کمال دی ترجمانی کی دی ہے خوب عکاسی کی دی ہے کائنات مسلمانوں توجہ دیا جے اللہ حضرت عظیم البرکت الشاہ امام احمد رضا بریلوی رحمت الرحمان نے خوب نقشہ کھچی ہے کہ رب عالم کی فرمائے گا یہ کہہ دو یہ غضب تیرے دشمن کے لیے ہے یہ کہہ دو یہ غضب تیرے دشمن کے لیے ہے تیرے چاہنے والوں سے ہم پیار کریں گے تیرے چاہنے والوں سے ہم پیار کریں گے حضرات میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم
حضور نے معراج دی شب اس مقام تے جہنم دا مشاہدہ کر کے اپنی امت واسطے اللہ دی بارگاہ چ دعا فرمائی. اچھا سارے نبی مسجد اقصی کنے 1,24,000 کم و بیش نبی انتظار پہ کر دینے. آدم علیہ السلام دا قد سارے نبیاں نالوں اچھا ہے. نسل انسانیت دے باپ بڑا اچھا قد لمبا قد کدی دائیں کدی بائیں کدی اگے کدی پیچھے پہ ویندے نے. انج کہہ لو سرکار دیاں راواں پہ ویندے نے. اللہ نے نبی ٹورے کیوں نے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ جڑا عالم ارواح چ وعدہ ہویا نا اس وعدے دے مطابق فرمایا نبیو چلو میرا محبوب آ رہا ہے نالے اج وعدہ پورا کر لو نالے نبوت دی تصدیق کرا لو تے نالے میرے یار دی زیارت پا لو. سارے نبی مسجد نبی انتظار پہ کر دینے کہ جدو جناب سرکار دی سواری آئی آدم علیہ السلام نے سب تو پہلا تمام نبیان مخاطب کر گیا کیا اوہ نبیو انتظاریاں مک گئیاں جے او ویکھو سب تو اونچی شان والا آ گیا سب تو اونچی شان والا. اے شیر تے تانوں حفظ ہویا وے اے ذرا گونج بہ جائے آکھو سب تو اونچی شان والا سب تو اونچی شان والا آ گیا سب تو اونچی شان والا آ گیا اونچے رتبے پانے والا آ گیا اونچے رتبے پانے. کڈے سونے پہ لگ دے ہو حضور دا ذکر کر رہے ہو آج تے تو اٹھا ایک بولیا لفظ رب دی بارگاہ چ قبول ہو جانے. پتہ کیوں آج 5 تن پاک دے نا دے 5 بندیاں نے اپنے چہرے تے سنت رسول سجان دا اعلان کر چھڑیا ہے. اے بڑی روحانیت ہے اس واسطے اچھا بول کے کہہ دیو سب تو اونچی شان والا آ گیا اونچے رتبے پا سب تو اونچی شان والا آ گیا اونچے رتبے پانے والا آ گیا اونچے رتبے پانے. تے جے میں تے تسی اج جمعے دے موقع دے اپنی گل کریے اے جڑا میں پیچھے شیر پڑھی ہے اے تے انبیاء دے حضرات استقبالی پروگرام وچ تے جے اپنی گل کریے اپنی گل اس انداز وچ آسیو گناہگارو سیاکارو شکر دے سجدے ادا کرو سب نو سینے لانے والا سب نو سینے لانے والا. اے ہر بندے دی ہر عاشق دی ہر دیوانے دی تمنا میں بھی حضور دے نال لگ جا میں بھی حضور دے نال لگ جا. اوے اپنی عقیدت دا اظہار کھول کے بیان کر کے آکھو سب نو سینے لانے والا آ گیا سب نو سینے حضرات توجہ سارے نبی استقبال کیتا میری سرکار جبریل نے اعلان کیتا صفاں درست کر لو
صفاں درست ہو گئی ہیں حضرات انبیاء کرام صفاں درست کر لو حضور آ گئے نے تانوں جماعت کران گے سارے نبیاں حضور دے پیچھے نماز پڑھی کی پڑھی جڑے بندے حضور دی معراج جسمانی دے قائل نہیں انہاں نوں آکھو جے حضور نے معراج نہیں کیتی جسمانی تے جماعت بھی نہیں کرائی تے پھر امام الانبیاء بھی نہیں اوے عقل دیو انیو امام الانبیاء سرکار نے جماعت کرائی کنہاں نوں نبیاں نوں تے کنہاں دے امام نے نبیاں دے کنہاں دے امام نے نبیاں آدم تو لے کے عیسیٰ تک کل نبیاں خطاب کیتا اللہ دیا حمداں بیان کیتیاں تعریفاں بیان میں ڈیٹیل بیان کرا بڑا طویل موضوع ہے سرکار نے پھر صدارتی دیتا خطبہ میری سرکار نے اللہ دیا شانہ بیان کی دیا تو شانہ بیان کر کے آکھیا میں اس رب دا شکر گزارا جن نے منو نسل انسانیت وچ تے انبیاء دی فرشت وچ سب تو افضل بنایا ہے اور قیامت والے دن اللہ شفاعت دا جھنڈا بھی منو عطا فرمائے گا ہے ایک خطابات سارے ہوئے انبیاء دے خطاب سرکار دا صدارتی خطبہ پھر اگلا سفر سرکار فرماندے نے پہلا سمان دوسرا تیسرا چوتھا ہے سرکار سفر کر رہے ہیں سفر معراج شریف سفر جاری براق او دی رفتار کنی ہے جتھے او دی پہلی نظر دا اختتام ہوندہ ہے اتھو تک او دا ایک قدم ہوندہ ہے اتنی رفتار ہے سرکار نے پھر جنت دا مشاہدہ بھی کیتا تے جدو سرکار نے جنت دا مشاہدہ کیتا حوراں دی سردار جڑی ہے استقبالیہ وچ اگے کھڑی ہے آندی ہے سونیا اج تسی دولہا بن کے آئے ہو حضور خیرات پا جاؤ میرے نبی نے فرمایا نی غوران دی یہ سردار ہے جا میں دنوں اپنا بلال عطا کیتا ہے اودے اندر خیال آیا کسے نو جناب ابو بکر کسے نو جناب عمر جناب عثمان جناب مولا مرتضی کسے نو طلحہ کسے نو زبیر کسے نو سعد کسے نو خبیب کسے نو امیر معاویہ حضرت کسے نو جناب کوئی صحابی کسے نو آل محمد شہزادے ایک کالا منو سرکار نے فرمایا نہیں حوران دی سرداری ہے حوران دی سردار ہے کیڑے خیالہ چکم چوپ کر جا اے میرے جملے انو ذرا اندر اتاریا جی اے میرے جملے اندر ذرا رکھ کے ذرا محبت دا لطف لے کے اچھی بول گیا کہ ذرا سبحان اللہ توجہ دے لگو نیمونہ دی یہ سردار ہے اے تے میرا فیصلہ حضرت بلال کو نہیں پوچھیا او تینوں پسند کرے کہ نہ کرے حضور جی تو واپس آئے فرمایا اے بلال تم مکے دیا کلیاں چٹورنا سے منو تیرے ٹرن دی آواز عرشاں تے پہ ہوندی سی اے بلال میں تیرے واسطے حوراں دی سردار پسند کی دی ہے اکھاں نم ہو گئی بلال دیا عرض کر دینے سونیا امیہ دی حویلی میرے وجود ظلم و ستم ہویا میں برداشت کیتا حوراں دی سردار واسطے نہیں حضور دے حسن و جمال وچ سونیا میری زبان دے گرم کوئلے رکھے گئے او بھی برداشت کیتے حوراں دی سردار واسطے نہیں حضور
حضور واسطے گائے دی کھل وچ پا کے گلیاں بازاراں چ مینوں گھسیٹیا گیا، گرم ریت تے ڈلیاں تے لٹایا گیا، وزنی پتھر میرے تے رکھے گئے، ہر تکلیف برداشت کی تھی، ہوراں دی سردار واسطے نہیں، حضور تواڈے واسطے۔ اے بلال دس کی چاہنا ہے؟ اے سونیا میں چاہنا النزل الى وجہ رسول اللہ، تواڈا چہرہ ہوے میری اکھاں ہون، میں تواڈا دیداری کردا رہواں۔ الغرض چھویں ستویں اسمان ابو سدرۃ المنتہا جبریل نے سونا اس تو اگے تسیں جانا ہے۔ حضور نے فرمایا جبریل تو تے آنا میں مشرق گیا، مغرب گیا، شمال گیا، جنوب گیا، زمین دیا تیواں آسمانہ دیا بلندیاں، آندا سونیا ضرور گیا پر ایتھے میری حد دے، ادو اگے گیا تے میرے پر جل جانے۔ سرکار نے انج پھڑیا تھوڑا جا گیا، جبریل انج حضور دی مٹھی چ، سرکار پھر پیچھا کر دی ہے، آندا حضور ادو اگے نہیں میں جا سکتا، میری حد ہے، انہیں اس تو اگے تسی جانو پروردگار جانے۔ انہاں مولویاں نو لیاؤ نا جڑے آندے نے جسمانی معراج نہیں، ایتھے تے جبریل نوریاں دا سردار بھی ہے۔ حضرات توجہ دیا جی، جبریل بھی رہ گیا، جبریل نے جدو سرکار نو الوداع کیتا نا، ایک گل انہیں سرکار دی بارگاہ چ عرض کیتی، اے تواڈے بہن دا مل پوے گا کہ جمعے نو تسی آ کے سرکار دا ذکر سن دے، اللہ تانوں برکتاں عطا فرمائے۔ جبریل نے عرض کی تھی یا رسول اللہ تسی جا رہے ہو تے جدو پروردگار دی بارگاہ چ جاؤ میری ایک عرض لے جایا جی۔ حضور نے فرمایا بیان کر۔ جبریل عرض کی تھی اے سونیا رب عالم دی بارگاہ چ میری عرض کریا جی، جدو قیامت والے دن رب تواڈی امت نو اٹھائے تے پل صراط تو گزارن لگے، اللہ مینوں حکم جاری کرے کہ میرے پر جڑے نہیں اللہ یا کے پل صراط بچھا، رب مینوں حکم جاری کرے میں پل صراط تے پر بچھانا، اتوں دی تواڈی امت دا گزر ہو جائے۔ تواڈی امت دا اتوں دی گزر ہو گئی۔ حضور میری عرض لے جائے، خیر سرکار چلے گئے۔ پھر ایک مقام آیا، براق بھی رہ گیا، رف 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 قدرتی تخت آ گیا، سرکار ہوتے تے جلوہ گر ہو گئے، اللہ اکبر کبیرہ۔ سرکار فرماندے نے ایک مقام آیا جتھے نہ دائیں نہ بائیں ہیں، ہائے ہائے، جتھے کوئی سمتی نہیں، اللہ اکبر کبیرہ۔ آواز آ رہی ہے ادنو منی، اور قریب آؤ، اور قریب آؤ، ادنو منی، ادنو منی، اور قریب آؤ۔ اے جڑی آواز ہے اے دے وچ جڑی بولی ہے نا ترنم ہے، وہ حضرت صدیق اکبر دے۔ حضور آدھے نے منو خیال آیا میں تے صدیق نو زمین تے چھڑ کے آیا، اس صدیق دی آواز اگو قدرتی آواز آئی سونیا، چونکہ تو انو صدیق نال بڑا پیار ہے، اس واسطے اے صدیق دی آواز تو انو سنائی جا رہی ہے۔ اللہ اکبر کبیرہ، آواز آ رہی ہے ادن منی، اور قریب آؤ، ادن منی، اور قریب آؤ۔ اوے لوگوں
गुजरांवाला जामिया मस्जिद दरबार हबीब इस मरकज विच जमा होने वालियो नौशहरा रोड दे बासियो कुर्बा जवार च आउण वालियो सुनो जरा हजूर फरमांदे ने मैं करीब होंदा गया कायनात दे मुसलमानों सुम्मतना फतदल्ला बस फिर वो करीब हुआ वो करीब होया कौन बस वो करीब हुआ हजूर आंदे ने मैं भी करीब होया बस वो भी करीब हुआ कायनात दे लोगों सुम्मतना फतदल्ला ओ भी करीब ओ उत्तो करीब होया ए थल्लों उत्ते जा रहे ने ए भी करीब होए फकाना काबा कौसैन औ अदना मुलाकात जो हुई दो कमाना दा फासला रह गया खुदा नबी नू मिल रही है नबी खुदा नू पिया मिलदा एक खुदा एक मुस्तफा है एक खालिक है एक बंदा है अल्लाह हजरात दास्तान इस तो भी बड़ी तवील है बस समेटन लगा टाइम काफी उत्ते हो गया मादर चाहना अल्लाह फरमाया सोने की लैके आए या अल्लाह मैं वो लैके आया जेड़ा तेरी कुदरत च नहीं महबूबा की खबर ते सारी सी ना मालक जो है यार को सुनना चाहता है अत्तहियातु लिल्लाहि वस्सलावातु वत्तय्यिबात या अल्लाह मैं आजी ते इनकसारी लैके आया मेरा उठना भी तेरे वास्ते मेरा बहना भी तेरे वास्ते मेरा झुकना भी तेरे वास्ते आजी ते इनकसारी लैके आया मैं उन जो इंदा जुमा आवांगा इंशाअल्लाह नमाज उत्ते गुफ्तगू करांगे एक जुमा तुहानू ऐसी मठास वाली गुफ्तगू सुनावांगे तुहाड़ा दिल करेगा असीं नमाजी बन जाएंगे दिल करेगा इंशाअल्लाह हैं मस्जिदां टाइलां नाल सोहणियां नहीं लगदियां कलीनां नाल सोहणियां नहीं लगदियां ये तो साडी मुहब्बत है कि असीं रब दा इबादत खाना जिहड़ा है जिथे असीं सजदा करना उहनूं सोहना तो सोहना बनाईए लेकिन मस्जिद दर हकीकत नमाजियां नाल ही सोहनी लगदी अल्लाह किया सोनिया मैनू तेरा तोहफा बड़ा पसंद आया है ते मेरे वालों 50 नमाज़ां दा तोहफा लै जाओ किनिया नमाज़ां 50 दास्तान बड़ी तवील है हजरत मूसा छठे समान ते वापसी ते ज़रकार दी बारगाह च कीती हजूर की लै गए फिर मैं 50 नमाज़ां हजूर तुहाडी उम्मत ने इन्नियां नहीं पढ़नियां जाओ कटा के आओ हजूर गए आए 5 रह गई मूसा ने फिर आखिया हजूर तुहाडी उम्मत ने इन्नियां नहीं पढ़नियां 5 भी नहीं पढ़नियां आ जिहड़े लोग आंदे ने नबी नूं कंध दे पिछे दा इल्म नहीं एडी एडी लम्मी दाढ़ी रख लैंदे ने ते फिर दीन दे ठेकेदार बन के ते चमक पैंदे ने ते आंदे ने नबी नूं दीवार दे पिछे दा इल्म नहीं ते मैं कह मूसा 6वें आसमान ते बह के क़यामत तक आउण वाली सारी उम्मत मुस्तफा नूं जानदा है इन्हां 5 भी नहीं पढ़नियां ओ इल्मे गैब इन्हां रखदा है ते जिहड़ा है ही मूसा दा इमाम है हजूर ने फरमाया मूसा मेरे अल्लाह फरमाया सुनिया 5 लै जा पढ़नगे 5 सदका 5 दा सवाब 50 दा अता फरमा छड़ा नमाज पढ़िया करो नमाज दी पासदारी करो नमाज पढ़ो बीमार हो कुर्सी ते बैठ के पढ़ लो लाचार हो बिल्कुल वजूद काम नहीं कर रहा लेट के पढ़ लो नमाज जरूर ओदी बारगाह च हाज़र हो जाओ सुबहान रब्बियल अज़ीम सुबहान रब्बियल आला मैं तुहाडे चंद मिनट उत्ते लिले ने ये भी कोई तबलीगी माहौल में मैं उतर गया सा मेरा दिल करता सी अज कोई 2-4 बंदे दाढ़ी रखन तो माशाअल्लाह जी गल सी 5 दिन पाक दे नां दी 5 बंदे अज मोहर ला दी है ये मैं समझांगा साडी कबर दा समान इकट्ठा हो गया है तुहाडी कबर दा समान इकट्ठा हो गया ये नजात दा समान हो गया तुसी गवाह बन गए हो इन्हां रख लई इंशाअल्लाह ताला अल्लाह बरकतां अता फरमाएगा वमा अलैया इल्लल